السلام علیکم، تسی ویکھ رہے او ایتھے رکھ نیوز تے میں آں محمد سعد۔ اسی ایس ویلے موجود آں حلقہ NA 64 تے PP 31 گجرات شہر سروس موڑ کولے جامع سکول، اوتھے پولنگ سٹیشن بنیا اے۔ اوتھے دے جیہڑے ووٹ کاسٹ کر کے آ رہے نیں، اسی اوہناں نال گل بات کرنے آں۔ ایس ٹائم ساڈے نال موجود نیں۔ آؤ اوہناں کولوں پچھنے آں کہ انتظامات کیہو جیہے سن تے کی کوئی اوہناں نوں توقع اے، امید اے ایہہ نویں حکومت بنن دے تے۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ سر، ناں کی اے تہاڈا؟ میرا ناں عبدالرحمن شاہ اے۔ عبدالرحمن صاحب، ایہہ تہاڈا محلہ کیہڑا اے؟ بغداد کالونی۔ بغداد کالونی۔ تہاڈا ایہہ پولنگ سٹیشن شروع توں ایہی چلدا آ رہیا؟ جی، ایہی جی۔ تہاڈے گھر چ کنے ووٹ نیں ٹوٹل؟ جی، ساڈے چھ ست ووٹ نیں گھر دے، میرے گھر دے صرف۔ اچھا، تے ساریاں دا پولنگ سٹیشن ایہی اے؟ جی، ایہی اے۔ کوئی انج دی گلاں نکلدیاں نیں کہ بھئی جیہڑا نا اک گھر دے چار پنج ووٹ نیں تے اوہ ووٹ کھلر نیں، کوئی کھلرے نیں۔ جی۔ کوئی کدھرے تے کوئی کدھرے، انج دا کوئی کیس سنیا تساں؟ نہیں، اک کیس ہویا اے۔ ساڈا اک ووٹ جیہڑا اوہ جا کے سویڈش کالج توں نکلیا۔ اچھا۔ لیکن اوہ وی حلقہ ایہی اے، ساڈا ای اے۔ ٹھیک اے، ایہہ نیڑے ای اے تہاڈے؟ جی۔ ٹھیک اے۔ اونج انتظامات کیسے سن؟ ٹھیک نیں۔ اچھا۔ جی۔ تساں جو ووٹ پایا اے، جی۔ تے ایہہ تساں شخصیت بندہ ویکھ کے پایا یا کہ مطلب کہ تساں سوچیا کہ ایہہ بھئی پارٹی یا ایہہ جماعت جیہڑی اے ملک واسطے چنگا سوچے دی؟ نہیں، اپنے ضمیر دا پایا جی۔ ٹھیک اے۔ جی۔ بالکل جی، اپنے ضمیر نال پانا چاہیدا ووٹ وی۔ تے اونج مطلب کہ ہوندا نا کہ اکثر بندیاں نے جی فلانا بندہ، اوہدی بڑی مشہوری اے تے ایہہ اوہ، کہ اوس طرح دا تے نہیں کیتا؟ نہیں، ووٹ اپنے ضمیر دا جی۔ ٹھیک اے، تہانوں کوئی توقع ہے کہ مطلب ایہہ جیہڑا نویں حکومت بنے دی، اوہ کوئی ساڈے واسطے سوچے دی بہتر؟ امید اے انشاءاللہ۔ ٹھیک اے۔ جی۔ بڑی مہربانی جناب، شکریہ۔ جی۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ ویر جی، ناں کی تہاڈا؟ نبیل پرویز۔ اچھا، محلہ کیہڑا تہاڈا؟ امر کالونی۔ ایہدی بیک سائیڈ تے، جامع سکول the back side. اچھا، تہانوں پولنگ سٹیشن ایہی لگدا سی؟ جی۔ ایہہ اک اے تے اک نال ای سویڈش کالج جیہڑا اے۔ Swedish college. اچھا، سویڈش کالج تساں ووٹ اتاریا اے۔ جی۔ تہاڈے گھر دے ووٹ کنے سن؟ تقریباً پنج۔ پنجاں نے ایتھے اتاریا یا کہ اوہناں دے کوئی وکھرے وکھرے پولنگ سٹیشن سن؟ اک میرا گاؤں دا سی، اچھا۔ وڈے بھائی دا، بقایا ساریاں دے ایتھے تے۔ صحیح اے۔ اوہناں شناختی کارڈ اوتھے دا ہونا اے؟ جی۔ ٹھیک اے۔ باقی اونج انتظامات ٹھیک سن ووٹاں دے؟ ٹھیک ٹھاک۔ صحیح۔ جی، DPO صاحب خود چکر شکر لگا رہے سی۔ اچھا۔ اچھے۔ ایہہ انتظامیہ والوں کوئی کسر نہیں چھڈی؟ نہیں، اوہناں کوئی چھڈ نہیں۔ ٹھیک اے۔ اندر جس ٹائم تسی ووٹ اتاریا، کوئی کسے قسم دا کوئی مطلب کہ پریشانی دا سامنا کرنا پوے؟ نہیں، کوئی ٹینشن نہیں ہوئی۔ ناں آسانی نال لبھ گیا سی؟ جی۔ صحیح اے۔ اوہ آن لائن ای لبھ گیا سی۔ اچھا، تسی پڑھدے او؟ نہیں، کم کرنا۔ اچھا، کی کم کردے او؟ Service job. اچھا، نوکری کردے او سروس چ، ٹھیک اے۔ چلو صحیح اے، مہربانی جناب، شکریہ۔ شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ سر، اپنا نام دسیو۔ میرا ناں جناب طیب سلیم اے۔ میں حلقہ PP 31 توں جیہڑا اے TLP دی امیدوار نوں سپورٹ کر رہیا واں۔ اچھا۔ تے باقی ٹائم تے جیہڑا لنگھنا سی اوہ لنگھ گیا اے۔ تے جیسا کہ تہانوں ساریاں نوں ای پتہ اے کہ انتظامات جیہڑے پہلے توں ہوئے ہوئے سن، اوہی ہوئے، اج وی اوہی نیں۔ تسی ووٹ پا لیا؟ الحمدللہ، میں تے ووٹ کاسٹ کر لیا، لیکن خواتین آلی سائیڈ توں، چونکہ میری والدہ ووٹ کاسٹ کرن گئے نیں، تے اک لیڈی کانسٹیبل نے خود مہراں لا رہی اے۔ اچھا۔ جیہدا میرے کول ثبوت وی ہے، ایہہ بیلٹ پیپر میرے کولے وے ایس ٹائم۔ اچھا۔ ٹھیک اے، ایہہ مہر تے مہر لائی گئی اے، ٹھیک اے، جیہدے وچ سانوں اوہنے، ایہہ چیک کر لو تسی۔ ایہہ چیک کر لو، ایہہ مہر تے مہر لائی گئی اے، خود لائی اے، لیڈی کانسٹیبل سی، اوہنے لائی اے، بعد وچ اوہنے ایکسکیوز کردی رہی اے۔ لیکن اگر اس طرح دا نظام چلنا کیہڑے پولنگ سٹیشن وچ ہویا؟ جامعہ سکول پولنگ سٹیشن تے ہویا۔ اچھا۔ اگر ایہو ای نظام چلنا وے، تے فیر الیکشن کروان دی ضرورت ای نہیں سی۔ صحیح اے۔ لوکاں نوں تے ساریاں نوں الیکشن، الیکشن دا طعنہ دینا۔ تہاڈے بزرگ والدہ نیں جیہڑے، اوہ کافی ضعیف نیں؟ نہیں، میری والدہ ضعیف نہیں، الحمدللہ نظراں توں وی ٹھیک نیں، ہتھاں پیراں آلے نیں، خود چل کے آئے نیں۔ تے اگر ایہہ الیکشن اوہناں کس حساب نال اوہناں کول مہر لئی اے فیر؟ اوہ نال گئی اے، اوہ اک دا واقعہ نہیں نا ہے۔ ہاں۔ اگر تسی اودھر وزٹ کرو گے تے تہانوں اس طرح دے کئی واقعات ملن گے، جیہڑے کہ خود اوہ کانسٹیبل، فرزانہ اوہدا ناں اے۔ اچھا۔ تے اوہ خود کر رہی اے تے بعد وچ اوہ ایکسکیوز کردی پھردی پئی اے۔ ساڈے TLP دے امیدوار چوہدری عدیل ارشد گجر وی آئے سن جس ٹائم، ٹھیک اے۔ تے اوہنے اس ٹائم we معذرت کیتی، لیکن ایہہ معذرت آلا کم نہیں ہے۔ اگر تسی ایہہ کم کرنا اے تے فیر الیکشن کروان دی ضرورت نہیں ہے۔ جی، بالکل صحیح کہہ رہے او جی۔ فیر تے اوہ سلیکشن اے، اوہ تسی سلیکشن کر لو، جیہدی مرضی لے آؤ، اوہ فیر الیکشن کرواندا اے۔ 5 وجے آلی پولنگ جیہڑی ختم ہونی اے، ایہہ آلریڈی ختم ہو چکی اے۔ جدوں تسی مہراں اندر اپنی من پسند دے مرضی دے بندیاں دیاں لوا رہے او مہراں، صحیح اے۔ جیہڑا تہانوں پسند اے اوہدیاں لا رہے او، تے فیر میرے خیال نال اس الیکشن دا کوئی فائدہ نہیں اے۔ ٹھیک اے۔ اگر عوام نوں اپنے حق دا تسی دفاع نہیں کرن دینا، اوہ اپنا حق نہیں دے سکدا کسے امیدوار نوں، تے فیر الیکشن دا فائدہ ای کوئی نہیں اے۔ میں خود ایس واقعے توں بعد، صحیح اے۔ میں آن ایئر کہہ رہیا کہ ایس وقت میں صرف کل آیا واں، میں دبئی توں آیا واں، صرف اور صرف اپنا حق استعمال کرن آیا واں۔ ایس واقعے توں بعد میرے جنے اوتھے خواتین کھلوتیاں سن، میں اپنا ووٹ دا حق اوہناں نوں نہیں دین دتا۔ میں کہیا جدوں سانوں صحیح پاسے ایہناں نے جان ای نہیں دینا، تے فیر سانوں ووٹ دین دا فائدہ نہیں ہے۔ صحیح ہے، ٹھیک ہے۔ تساں ایہہ اپنا ایہہ پولیس دے اعلیٰ حکام نوں دسی ہے؟ پولیس دے پریزائیڈنگ آفیسر اوتھے سی، اوہ جیہڑی فرزانہ سی، اوہدے تھری سٹار اوہ سی۔ لیکن اگر اوہناں نے ایکشن نہیں لینا، سانوں پتہ ہے ساڈے ووٹ دی کوئی اہمیت نہیں۔ اسی اگے وی پسدے گئے آں، اسی اج وی پسدیاں جانا ہے۔ تے ایہہ فیر اس توں بعد میرے خیال نال کوئی حق نہیں بندا ہے۔ ایہہ ویسے حیرانگی والی گل ہے کہ اندر تے جس ٹائم بندہ مہر لان جاندا ہے، اوتھے تے کلا جاندا ہے۔ نہیں، اوہ نال جاندی سی۔ ہلے وی تسی اگر سرپرائز وزٹ کرو تے تہانوں پتہ لگے گا کہ بئی کی ہو رہیا، کی نہیں ہو رہیا۔ اچھا۔ ایہہ ہن بیلٹ پیپر میرے کول کیویں آ گیا ہے؟ ایہہ میں تہانوں دسنا ہے۔ میرے فیر اوہ سانوں آفر کردے رہے نیں کہ اسی تہاڈی جگہ تے دوجا ووٹ کاسٹ کروانے آں۔ پریزائیڈنگ آفیسر کہندا نہیں ہو سکدا۔ اک اوتھے مور دی جیہڑی ساڈے کول بیٹھی سی، ساڈے اوہ پولنگ ایجنٹ، جی، جی۔ اوہنے آکھیا جی میں تہاڈا ووٹ کاسٹ کروا دینی آں، میں کسے ہور دا ووٹ لے کے تہاڈے ول ووٹ کاسٹ کروا سکدی آں۔ لیکن ایہہ تے اک ووٹ منظر تے آیا ہے۔ ایہہ اک ووٹ منظر تے آیا، ایہدے نال دے پتہ نہیں کنے منظر تے آون دے، اوہدا تہانوں تھوڑی دیر تک نتیجہ نکلے دا۔ صحیح ہے۔ تے پتہ لگ جائے دا فیر، اوہ کسے توں بھلیا کوئی نہیں ہے جناب۔ بڑی افسوسناک واقعہ جی ایہہ والا۔ ایہہ جیہڑی ہے نا، ایہہ اپنے ایہہ ساڈے چینل دے راہیں تسی اپنا سارا مدعا بیان کیتا ہے تے اعلیٰ حکام نوں اس گل تے نوٹس لینا چاہیدا ہے۔ بڑی اپنے زیادتی والی گل ہے۔ تے اس ٹائم سروس وی بند ہے، نہیں تے بندہ جیہڑا نا کال شال کر کے کدھرے کسے نوں وی کہوے کہ ایہہ ایتھے اپڑو، ایتھے ایہہ معاملہ ہو رہیا ہے۔ ہاں، ایہنوں چلنا وی چاہیدا ہے نا۔ جی، جی۔ ہاں، ایہنوں تسی جدوں آنیئر نہیں کرو گے تے ساڈی آواز نوں دبایا جائے گا۔ نہیں جی، ضرور جناب، تہاڈی آواز انشاءاللہ ضرور ہے، صرف آواز نوں اگر سروس آندی ہے، اسی اسے ٹائم چاڑھاں گے۔ ہاں، اعلیٰ حکام تک آواز جائے، جی۔ تاکہ اعلیٰ حکام وی اگر نال رل کے اک پراپوگنڈا پیا ہوندا، اگر اک کم پیا نال ہوندا تے فیر ساڈے ایہہ تے سدھا سدھا حق تے ڈاکا ہے جی۔ جی ہاں، بالکل، ایہہ سدھا سدھا حق تے ڈاکا ماریا جا رہیا ہے۔ صحیح ہے۔ تے ویکھو نا، صرف اک واقعہ جیہڑا کہ میرے گھر دا ہویا ہے، اگر میں اس واقعے توں لے کے میں اپنے گھر دے چھ خواتین نوں بغیر ووٹ پول کیتے میں بغیر واپس لے گیا گھر۔ ٹھیک ہے۔ صحیح ہے۔ مینوں پتہ ووٹ ساڈیاں سنوکھڑیاں وچوں نکلنے کوئی نہیں، جنہوں اسی دے رہے آں ووٹ اوتھے نکلنے کوئی نہیں ہے، تے فیر ووٹ پول کرن دا فائدہ ای نہیں ہے سانوں۔ صحیح ہے۔ لو، بڑی مہربانی نال تہاڈی آواز انشاءاللہ اپڑے دی، توڑ اتوں تک اپڑے دی۔ جزاک اللہ جی۔ مہربانی نال۔ اوکے جی، اللہ حافظ۔